یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے، کرم نوازیاں دے جلوے عطا فرما، انہاں سکیاں سڑیاں واللہ نو عشق دا پامر نصیب فرما، میں تیرا بن جاواں، اپنی ذات دا فضل نصیب فرما، میں گناہگار تے کرم کر دے، اے ہاتھ اس قابل تے نہیں کہ تیری ذات کے اٹھائے جان، اے زبان اس قابل تے نہیں کہ تیری ذات دا ذکر کیتا جاوے، تو رحیم تے کریم ہے، تو ان اللہ علی کل شیء قدیر ہے، اسی کدے تے گناہگاراں پاک مصطفیٰ دیا زلفاں دے صدقے معاف فرما دے، کرم کر دے میرے اللہ، رحم کر دے میرے مالک، میں اقرار کرنا میں سب تو چھوٹا تے سب تو گندہ ماں، انہاں اس محفل و مجلس جس دنیا دے وچ جڑا سب تو تینوں چنگا لگدا ہے او دے صدقے ساڈے دلاں نو آباد فرما دے، پاک مصطفیٰ دے علم نشرائے دیو زینت دے صدقے مادا دیا نینا دیا ڈوریاں دا واسطہ ہی واللیل نے انہا ظلفیاں دا واسطہ ہی ربا تنہوں لمحیاں دا واسطہ ہی میری تکلیف تو نہیں برداشت کر سکتا ربا جو میرے مصطفیٰ دے اس عہد دے مقام تے دندان مبارک شہید ہوئے انہوں ان خون دیاں قطریاں جڑا عہد دے بوسے دے ربا کرم فرما دے انہوں خون دیاں قطریاں دے صدقے سانو معاف فرما دے ساڑھا پیر پائی فضل شاہ بادشاہ دا عاشق بھائی سلامت اس دنیا فانی تو پوچھ کر گیا ہے جو کلام جو دوام جو رزق پیش کیتا گیا ہے پاک مصطفیٰ دے وسیلہ جمیلہ دنال 1,24,000 انبیاء صحابہ کرام اہل بیت اطہار 72 شہدائے کربلا دیگر عاشق صادق سالک خصوص بالخصوص سیدی فضل حسین شاہ بادشاہ سیدی بشارت حسین شاہ بادشاہ اما جی حضور اور بھائی سلامت دی رونو احسال ثواب کرنے یا قبول تے منظور فرما انہا محفل سجائیے انہا بابے اور آندے بھی جڑے عزیز و کارر اس دنیا تو چلے گئے ربا انہا سب دنیا رونو احسال ثواب کرنے یا قبول تے منظور فرما کرم کر دے میرے اللہ اس دل دی دنیا نو آباد فرما اس ماندری کوٹھری دے وچ اپنی ذات دا فضل تے اپنی ذات دا قرب نصیب فرما ربا کرم کر دے ایتھے ساری کسے دے بڑھ کے بیٹھے نے کوئی کسے دا یار ہے تو کوئی کسے دا بیلی ہے ربا میں نو کسے دی یاری نہیں چاہی دی میں نو تیری غلامی تے تیرے مصطفیٰ دی غلامی چاہی دیئے مصطفیٰ کریم دی غلامی زندگی گزارن دی توفیق عطا فرما بابا رسول اللہ فرمایا جدو کعبے تک جاؤ تے کعبے فوراں نفلہ نمازان نہ لگ جاؤ پہلے کعبے میں راج کے دیکھو جڑا پہلی بار کعبے میں دیکھے راج کے دیکھے جڑی دعا منگے قبول ہو جاتی ہے ربا کرم کر دے پھر اس دن میں ڈولانا میرے دنیا دی یاد نہ ستاوے میں اولاد دی طرف نہ ویکھاں جدو وہ ویلا آوے گا میں تیری ذات دے قرب دی دعا منگن دی توفیق عطا فرما شاہ عبدالحق محدث دل بھی فرمایا ہے مکہ جاؤ تامی نبی دی دیدہ واسطہ پاؤ کیونکہ اللہ کو غیرت آندی ہے جدو مصطفیٰ دی دیدہ نہ لیا جاندے مدینے جاؤ تامی دارہ پاک دا واسطہ دیو کرم کرتے میرے اللہ اس دنیا دے کسے تینوں تکلیف دے لیے جو دا پیو راضی نہیں رہتا تے جڑا بطول نو تکلیف دے وے کرم کر دے میرے اللہ ہر کسی دی دشمنی کریے بطول دے آلے بطول دی دشمنی کی میرے ربا بچا دے کرم کر دے میرے اللہ رحم کر دے میرے مالک اسی سارے کوئی ملہ مارنیاں نہ مالک نہیں تھے بیٹھا سارے روزی آلے بیٹھے نے ربا جنہی جو کمانیاں میں پتہ ہے میں وہ نہیں کھاندہ جو میں کمانا یہ تیری برکت ہے یہ تیری کرم نوازی ہے جڑا میں گندے دا کر پیا پالیں تو رب العالمین ہے تو پالن آرے انسان کما کے رج نہیں سکتا یہ تو برکت نہ پاوے تیرو تیرے رب اور دا واسطہ ہے یا میرے اللہ یا رحیم اللہ یا کریم اللہ یا ستار العیوب اللہ یا غفار الذنوب اللہ جتنے بھی بیٹھے ہیں ساڑھے سب دیاں استا سلامت رکھی کرم فرما بچیاں دے نیک سبب پیدا فرما علی اصغر دے حلق چ لگیاں تیرہ نواز سہی قاسم دے سیرے علیاں ٹٹیاں لڑیاں نواز سہی علی اکبر دی لٹی جوانی نواز سہی اسلام دے شہیدہ نواز سہی جتنے بھی حاضراں شالا دشمن دی دیوی داغ
رستے تے زندگی گزارنے توفیق عطا فرما، اسلام دا بول بالا فرما، ملک پاکستان دی خیر فرما، ربا ایسا حکمران عطا فرما جڑا غریباں دے گھر دے چلن دا سبب بن جاوے۔ آج غریب پریشان ہے، آج یتیم پریشان ہے، ربا میں سنیا ہے کہ تو فرمایا جڑا یتیم دی کفالت کرے وہ انجے جمیں ہے دو انگلیاں جڑیاں ہوئیاں نے۔ ربا میں تے لوگاں دا شوق ختم ہوندیاں ویکھ رہا، میں ویکھ رہا کسے نو کوئی پرواہ نہیں، یتیم دا مال کھان ویلے کسے نو ڈر نہیں لگدا۔ کرم کرتے میرے اللہ، میرے رزق چ یتیماں دا حصہ لکھ دے، مسکیناں دا حصہ لکھ دے۔ ربا تیرے نام نال جلا لئیے، پھر کرم کر دے، یہ اکھاں ہجر دیاں ماریاں نے، انہاں یار دا وصل نصیب فرما۔ کدو میرا آوے گا جدو میں بھی کعبۃ اللہ دا دیدار کراں گا، اجلے اسود دے بوسے لواں گا، مقامی ابراہیم تے دعاواں کراں گا۔ کرم کر دے میرے مالک، رحم کر دے میرے مولا، بابو سلام جو داخل ہونا میرے مقدر چ لکھ دے۔ سنہری گالیاں آلے دے سامنے جن میں درود پڑھا تے آنکھیں جا ٹر جا تو میرے تیرے چونتیاں علا کام ہی کوئی نہیں۔ ربا مینو معاف کر کے مصطفیٰ دے در اقدس دی حاضری نصیب فرمائی۔ میرا صلاۃ و سلام ٹوٹا پجا ماہی قبول کر لگے۔ یہ اکھاں لوکیاں نے ویندیاں نے پر میں آنا ہی نہیں ویندیاں، جڑیاں ہر کسی نو ویکھ لین وہ اکھاں نہیں ہوندیاں، جڑا در در تو منگے وہ فقیر نہیں ہوندا، وہ بیکاری ہوندا ہے۔ ربا کہ میں تیرے در تے آ گیا، کرم کر دے، نہ اکھاں نو اپنے یار دا دیدار عطا کر دے۔ انہاں سکھیاں سڑیاں والا نو عشق دا پانڈ نصیب فرما۔ صدا بہار دیوی سباوے کدی خزانہ آوے، بخشی فیض ہزاراں تائیں ہر بکھا پر کھاوے۔ کوئی بولی کوئی تازی میں اکھ لوٹ کتورا، در تیرے تے آیا سائیاں اڑ پا کرم دا ٹوڑا، عدل کرے تے تھر تھر کمڑ، اچھیاں شانہ والے فضل کرے تے بخشے جاون، میں برگے لکالے۔ ربا بڑا ہونا وارا، میں تے سجنہ نو نہیں چھڑیا، میں تے سکیاں خون دے رشتہ داراں نو نہیں چھڑیا۔ میں تے پتہ لگا یا وال چٹے ہو جان تے یا اولاد ہو جاوے، دھی ہو جاوے تے بندے نو بس کر دینی چاہیے۔ تو مسبب الاسباب ہے، تو کرم نوازیاں دا دروازہ کھولنا ہے، ہدایت تیرے طرفوں ہے۔ آج کرم کر کدھر میری ماں ہے نہ کہ جا پلیتا دفع ہو جا، تو تے میرا دودھ پلیت کر دیتا ہے، وہ پیو نو پتہ لگ جائے تے گھروں کٹ دیتا ہے۔ تو معافیاں دینا لائے، جدے گناہ تو چھپا میں کوئی ویکھ نہیں سکتا، جدے گناہ تو آشکار کرے کوئی چھپا نہیں سکتا۔ کرم کر دے، اے جرت سلامت رکھی، اے دل دی آبادگی سلامت رکھی، اے سنگت، اے یاریاں، اے مال جان عزت سلامت رکھی۔ مہربانیاں فرما دے میرے اللہ، کرم کر دے میرے اللہ۔ میں سنیا پریا استاد جانی جس دا توڑ چڑھے کوئی ایسے بھی بیٹھے نے جنہاں ساری زندگی نمازہ چ گزاری ہے پر ان نماز پڑھن نہیں ہوندی۔ کرم کر دے میرے اللہ، سن سب تو نماز تہجد پڑھن دی توفیق عطا فرما، ہر نماز چ سجدہ ریزی کرن دی توفیق عطا فرما۔ سبحان ربی الاعلیٰ دا نور ساڈے سینے چ روشن ہو جائے، اسم جسم نو ہدایت عطا فرما۔ خدایا بحق بنی فاطمہ کہ بار گروہیمہ گنی خاتمہ، اگر دعوتن رد گنی ور قبول، منو دست دامان آل رسول، منو دست دامان آل رسول۔ بار بار التجائے کوئی کمی نہیں ربا، پر بطول دی چادر دا واسطہ ہر کمی دور فرما۔ صلی اللہ علیہ رسول خیر خلقی نور ارشدی وزینت فرشی سیدنا محمد